الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ بالحق بشیرا داعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم كما تحب وترضى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين اے ماہ رمضان اللہ کے مہمان تیرا آنا مبارک ہو رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو تو رحمت کا مہینہ ہے تو بخشش کا خزینہ ہے رکھیں گے روزے پڑھیں گے قرآن رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا
آیا نام مبارک ہو۔ حضرات گرامی قدر، ہر قسم دی تعریفات و تمجیدات دلائے اللہ جل جلالہ دی ذات گرامی، جو کہ ان اللہ علی کل شیء قدیر اور فعال لما یرید۔ درود و سلام آسمان دے چمکدے اور دمکدے ہوئے ستارے، درختاں دے پترات، ریت دے ذرات، بارش دے قطرات، شبنم دی بونداں، چرند پرند، انسان و جن، بلکہ ہر جاندار چیز تے ساس نالو بھی زیادہ امام اعظم، قائد اعظم، امام الکل، ختم رسل، شفیع المذنبین، رحمت للعالمین، سیدنا جناب محمد، پھر پڑھ لو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی واسطے۔ اس مالک دا اے احسان ہے کہ اس رب العالمین نے سانو انسان بنایا۔ اس مالک دا اے بھی احسان ہے کہ ماں دی گود دے اندر اس مالک نے کلمہ نصیب فرمایا۔ اے بھی اس مالک دا احسان ہے کہ سانو آخری الزمان پیغمبر سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی امت دے اندروں مبعوث فرمایا۔ رب العالمین دا اے بھی احسان ہے کہ اس وحدہ لا شریک نے تیری اور میری زندگی دے اندر اے برکتاں والا مہینہ نصیب فرمایا۔ کائنات دے نبی فرماندے نے لوگو، جس بندے دی زندگی دے اندر اے برکتاں والا ماہ رمضان آ جائے، ماہ سیام آ جائے، اے برکتاں اور رحمتاں والا مہینہ تشریف لے آئے، اور پھر او انسان اے دے روزے رہ کے، اے دی سیری کر کے، اے دی افطاری کروا کے، اے دے اندر توبہ استغفار کر کے اپنے گناہانوں اپنے رب کولو نا بخشوا لوے۔ فرمایا او انسان دی خاک ناک آلود ہو جائے، او تباہ ہو جائے، برباد ہو جائے۔ فرمایا جے دی زندگی دے اندر اللہ اکبر او دے والدین زندہ ہون، پھر والدین دی خدمت کر کے اپنے رب نو راضی نہ کر لے، فرمایا وہ دوسرا بندہ بھی تباہ و برباد ہو جائے، او دا ستیہ ناس ہو جائے۔ فرمایا تیسرا بندہ جس بندے دے سامنے کائنات دے نبی دا نام لیا جائے، والی بطحا دا نام لیا جائے، ساقی کوثر دا نام لیا جائے، امام اعظم دا نام لیا جائے، جھگاں دے پیر دا نام لیا جائے، محبوب خدا دا نام لیا جائے، پھر وہ نام سن کے درود نہ پڑے، کائنات دے نبی فرماندے نے او انسان بھی تباہ ہو جائے، برباد ہو جائے۔ اے تینہ نوجوانہ واسطے کائنات دے نبی نے بد دعا فرما دیتی ہے۔ او نبی بد دعا فرما رہے آئے جن نے پتھر کھا کے بد دعا نہیں فرمائی، لوگاں کو لو تکلیفاں اٹھا کے مکے والیاں نے کیڑی تکلیف ہے جیڑی میرے نبی نو نہیں دیتی، کیڑا تانا ہے جیڑا میرے نبی نو نہیں دیتا، کتے میرے بیٹے میرے محمد دے بیٹے فوت ہو گئے،
لوگ فوت ہونے والیاں نو حوصلے دیندے نے، لیکن کائنات دے نبی نو لوگاں نے آ کے آکھیا ایدا تے نام مٹ جائے گا، ایدی نسل مٹ جائے گی، ایدا نام لین والا کوئی نہیں ہوئے گا، لیکن رب العالمین نے فرمایا لوگوں پریشان نہیں ہونا، جیدہ ذکر میں بلند کر دیاں اودا ذکر کوئی مٹا نہیں سکدا۔ اہلم و سہلم مرحبا، شیخ محترم تشریف لے آئے، اللہ انہاں دی عمر دراز فرمائے۔ تو ماشاءاللہ توجہ میری طرف، رب العالمین نے اعلان فرمایا لوگو جیدہ ذکر میں بلند کرم تے آ جاواں اودا ذکر کوئی مٹا نہیں سکتا، جنہوں میں ذلیل کرم تے آ جاواں انہوں کوئی عزت نہیں دے سکتا، جنہوں عزتہ میں دین تے آ جاواں انہوں کوئی جناب میں عزتہ نہیں دے سکتا۔ فرمایا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِیَدِکَ الْخَیْرُ، عزتاں دین والی میری ذات ہے، ذلیل و رسوا کرن والی میری ذات ہے۔ فرمایا کسے نو وزیر اعظم بنا دیواں میرے اختیار دے اندر ہے، کسے نو پل بھر دے اندر ہو اس کرسی تو اٹھا کے تختہ دار تے پہنچا دیواں اے میرا کام ہے۔ کوئی اگ لین واسطے آیا، فرمایا انہوں اگ لین والے نو پیغمبری عطا کر دیواں اے میرا کام ہے۔ کسے نو کھو دے اندروں بچا کے مصر دا بادشاہ بنا دیواں اے میرا کام ہے۔ فرمایا کسے نے کھانے اندر زہر ملائی کھانے نو بولن دیاں طاقتاں دے دیواں اے فرمایا میرا کام ہے۔ لوگ میرے نبی دا محاصرہ کر رہے نے، فرمایا میرے نبی دے غار دے سامنے، فرمایا مکڑی دے کولوں جاڑا بنا کے کبوتری کولوں آنڈے لوا کے میں اپنے محبوب دی حفاظت کروا لوائے میرا کام ہے۔ کائنات دے نبی تیرے تے میرے پیرم، تیرے تے میرے پیر جگاں دے پیر، امام اعظم قائد اعظم، امام الکل ختم رسل شفیع المذنبین رحمت للعالمین سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے، اللہ رب العزت نے فرمایا قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ فرمایا محبوبہ اعلان کرتے ہو نا میری زندگی تیرے واسطے، فرمایا نماز تیرے واسطے، قربانی تیرے واسطے، زندگی تیرے واسطے، موت تیرے واسطے، میری صبح تیرے واسطے، میری رات تیرے واسطے، میری خوشی تیرے واسطے، میری غمی تیرے واسطے، میری زندگی دے لہلو نہار تیرے واسطے۔ اللہ نے فرمایا محبوبہ تو اعلان کرتے ساری دی سری اے زندگی رحمان واسطے، نبی اعلان کر رہے اللہ میرا چلنا پھرنا بیٹھنا اللہ تیرے واسطے، لیکن امتی کہیں دے میری خوشی بھی شیطان واسطے، میرا چلنا بھی شیطان واسطے، میری غمی بھی شیطان واسطے۔ نعرے لان دے حرمت رسول پر جان بھی قربان ہے، او میرے ویر 5 ٹائم دی نماز تے تیرے کل ودا نہیں کیتی جاندی، میرے نبی دے نام تے جان کیویں قربان کر دیں گا، او میرے نبی دیاں سنتاں تے تیرے کل عمل تے کیتا نہیں جاندا، او میرے ویر میرے نبی دے نام تے جان کیویں قربان کر دیں گا۔ جناب میاں فوتگی دا ٹائم آ جاندے
کل 40 40واں کرنے کہنے میرے کولوں جنابیاں نک نہیں رہندا اگر میں رسماں نہ کیتیاں محلے دار کی کہن گے برادری والے کی کہن گے اللہ اکبر اللہ اس ٹائم تیرے کولوں اے جنابیاں رحمان دی نہیں منی جاندی اس ٹائم تیرے کولوں نبی دی نہیں منی جاندی اے جنابیاں فوتگی دے ٹائم تے اے تیرے کولوں سنت تے عمل تے ہویا نہیں نبی دے نام تے جان کیویں قربان کر دیں گا نبی نے آکھیا صحابہ داڑھی رکھنی ہے اے داڑھی تے تیرے کولوں رکھی نہیں جاندی نبی دے نام تے جان کیویں قربان کر دیں گا اللہ اکبر اللہ رمضان المبارک آ گیا ہے رمضان المبارک دا روزہ رکھ کے تیرے کول رب نو راضی تے کیتا نہیں جاندا نبی دے فرمان تے عمل تے کیتا نہیں جاندا میرے نبی دے نام تے جان کیویں قربان کر دیں گا اپنے آپ نو میں حمدی کہلوان والا اپنے آپ نو 3 4 پیڑیاں دا مسلمان کہلوان والا مسجداں وران نظر آندیاں نے جنابیاں بازاراں اندر رونقاں نے ٹھٹھراں دے اندر رونقاں نے اللہ اکبر اللہ پھر اپنے دل دا سکون لبن واسطے اپنی کامیابی لبن واسطے اپنی جنابیاں ترقی دیاں سیڑھیاں چڑھن واسطے اپنی منزلہ دنیا دیاں عبور کرن واسطے اے جنابیاں سکون لبن واسطے اے کدی ناول پڑھ دے کدی اخباراں پڑھ دے اے کدی سکون لبن واسطے اے سیل میں چلا جاندا ہے کدی سکون لبن واسطے اے میرے امیرا کدی اے قوالیاں سن دے کدی سکون حاصل کرن واسطے اے چوک دی جا کے زینت بن جاندے کدی سکون حاصل کرن واسطے اے جنابیاں ٹھٹھراں دے اندر چلا جاندے کدی سکون حاصل کرن واسطے کدی جنابیاں کسے ہوٹل دی جا کے زینت بن جاندے کدی سکون حاصل کرن واسطے کسے کلب دی جا کے زینت بن جاندے کدی سکون حاصل کرن واسطے اے جنابیاں شراب پینی شروع کر دیں کدی سکون حاصل کرن واسطے کدی کوئی نشہ کر بیٹھ دے کدی کوئی نشہ کر بیٹھ دے او میرے امیرا دنیا دا سکون اینا دنیا دیاں چیزاں اندر کوئی نہیں اینا بازاراں اندر کوئی نہیں اے جنابیاں مالو سر تے کوٹھیاں تے بنگلیاں اندر کوئی نہیں الا بذکر اللہ تطمئن القلوب اگر دلاں دا آرام چاہندے ہو دلاں دا سکون چاہندے ہو پھر اللہ دے ذکر والا آ جاؤ جتوں اللہ دا ذکر کرے گا اللہ تیری دنیا بھی بہتر فرما دیں گے اللہ تیری دنیا دے اندر بھی سکون پیدا کر دیں گے اللہ تیری آخرت بھی بہتر فرما دیں گے اگر دنیا دا ارام چاہنے دنیا اندر سکون چاہنے اطمینان قلب چاہنے پھر میرے امیرا نہ دنیا دے معاملات نو چھڑ دے اس حال میں نہ جایا کر پھر اللہ دا قرآن دیا تلاوتاں کریا کر 5 ٹائم دا نمازی بن جا اللہ اکبر اللہ روزہ رکھ کے قرآن دیا تلاوتاں کریا کر اللہ دا ذکر کریا کر توبہ استغفار کریا کر اللہ تیری دنیا بھی بہتر فرما دیں گے اللہ تیری آخرت بھی بہتر فرما دیں گے شیخ محترم آگے نے انہاں دے درمیان میں زیادہ دیر حائل نہیں ہونا چاہتا اللہ کو دعائے جو سنے سنایا اللہ تعالیٰ عمل پیرا ہونے دی توفیق عطا فرما آخر دعوانا ان الحمدللہ رب العالمین